والسلام علیکہ یا رسول اللہ وعلی علیکہ و صحابیکہ یا حبیب اللہ، صلاۃ والسلام علیکہ یا نبی اللہ وعلی علیکہ و صحابیکہ یا نور اللہ۔ نوشہ پیر دا در شہنشاہی، ہوئے بادشاہ کئی گدا ایتھوں عرش دے کنگرے دسدے نے، ہوئے جام عرفان عطا ایتھوں، ایس کرم دے بحر چوں کئی پیاسے قطرہ پی کے ہوئے دریا ایتھوں، آئے راہی جو عالم دے وچ ایتھے، آئے راہی جو عالم دے وچوں ایتھے، بن گئے آخر رہنما ایتھوں۔ نوشہ پیر نے ایسی پلائی مینوں، اپرا پار تھی لنگ میں پار آیا، میں نہیں جاندہ عشق میدان اندر، کی کچھ جت آیا کی کچھ ہار آیا، سارے چین تے چاہ اس زندگی دے سمجھ بندگی، پیر تو وار آیا، ارشد میرے لی نواں تے نہیں، ارشد عالم میرے لی نواں تے نہیں، کئی وار گیا کئی وار آیا، سبحان اللہ سبحان اللہ۔ تمام عاشقان اولیاء کرام چینل کو لائک سبسکرائب شیئر کر دیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔